یہودی وہ حضور نو قرآن فرماتا ہے وہ حضور نو اس طرح جانتے ہیں اس طرح حضور کی ذات اقدس کو واقف ہیں حضور نو اس طرح جانتے ہیں جس طرح والدین اپنی اولاد کی ہر عادت کو جانتے ہیں اس طرح انہوں کے سامنے حضور دیا نشانیاں ہیں جہاں وہ اپنے وڈیریاں کو اپنے بزرگوں کو اپنی کتابوں کے پڑھ سن چکے ہیں لیکن انہوں ہر درمی اختیار کی کہ نشانیاں معلوم ہونے کے باوجود انہوں نے حضور کو نبی تسلیم نہ کیا ان کی وجہ کی آئی اس واسطے نبی برحق تسلیم نہ کیتا صرف وجہ ہے کہ جڑا نبی ہوگے وہ ساری نسل ہونا چاہیے یہودی آتے ہیں نبی دا ہونا وہ ساڈے وچوں یہودیاں دی قوم دے وچوں نبی ہوگے کفار مکہ دے بڑے مشرک لوگ جڑے مال و دولت رکھنے والے لوگ ہیں وہ بھی یہی گل کرتے ہیں کہ نبی اے محمد مصطفیٰ اے یتیم انسان اے غریب بندہ ان کا والد کا یہ سر کے اتنے سایہ نہیں یہ ماں کا سایہ نہیں یہ کوئی اتنی جائیداد بھی نہیں تو یہ نبی کیویں ہو گیا نبی تو ہوں ساڈے کوئی چودھری ہوں کوئی مالدار شخص ہوں نبی یہ کیویں ہو گیا ان کا جواب اللہ اس آیت کے وچ دیتا اللہ ارشاد فرماتا ہے رب جنوں چاہتا ہے اپنی رحمت نال مستفید فرماتا کوئی خالق اکبر ہے عزیزان من اس کائنات کے وچ اس کائنات کا صرف خالق ہے جس کے اگے سوال نہیں کیتا جاتا کہ تو اے کیتا ہے تے اے کیوں نہیں کیتا اے سوال کہ آئے کرنا ہے یا آئے نہ کرنا صرف ایک ہستی ہے خالق کائنات کی جن تو کوئی سوال نہیں کر سکتا کہ آئے کرنا ہے یا تے آ کیوں نہیں کیتا باقی کائنات کی ہر ہستی کے بارگاہ دے وچ سوال کیتا جا سکتا ہے لیکن ایک خالق اکبر کی ذات اقدس ہے کہ جس سے کوئی بندہ پوچھ نہیں سکتا کہ مالکا تو انج کیتا ہے انج نہ یا کرنا دوسرے طریقے نال تو کم کرنا یہ رب کی ذات اقدس کی شان کے خلاف ہے اللہ فرمانا میری جس کے اوپر نگاہ پہ جائے جہاں میرے پسند آ جائے میں انہیں سے رحمت فرما سکتا ہوں ایک بات اور اس آیت کے تحت ہم سمجھ آئی کہ رحمت جیڑی مالک اکبر دیندا ہے رحمت جیڑی انسان تے خالق اکبر نچھاور فرماندا ہے وہ انسان آپ سوال کر کے سوال انسان کرتا اللہ کی بارگاہ کیا مالک مینوں رحمت عطا فرما میرے اتنے اپنی رحمت نچھاور کرو یہ انسان کی مرضی کے مطابق رب نہیں چلتا رب کی مرضی کے مطابق یہ رحمت نچھاور ہوتی ہے کہ جن کے رب چاہے اندر سے رحمت رب نچھاور فرما دے سب تو زیادہ رحمت اس کائنات کے وچ خالق اکبر اگر کسی ہستی سے نچھاور فرمائی تو تیرے میرے آقا محمد مصطفیٰ کہ آپ عالمین واسطے رحمت بنا کے نازل فرمایا عالمین واسطے رحمت بنایا کہ حضور دے صفات حضور نو جڑیاں شاناں جڑیاں رتاں جڑے کمال خالق اکبر نے عطا فرمائے انہیں جو ایک کمال حضور دا حسن و جمال کا ایسا حسن و جمال ایسا حسین مکھڑا کہ جیڑے مکھڑے نو بیٹھ کے یوسف مصری حضرت یوسف علیہ السلام بھی وجدانہ کیفیت یہ گل کرن لگ پے بے شک میرا حسن زیادہ سارے بے شک میرا حسن زیادہ سارے جہاناں نالوں پر نہیں ود قیمت میری تیریاں زلفاں حضرت یوسف علیہ السلام روایتاں دے وچ موجود ہے کہ اللہ اتنا حسین بنایا یوسف مصری حضرت یوسف علیہ السلام نو کہ جیڑا
مصر دا بندہ ایک بار یوسف کو تک لیتا ترے ترے مہینے بھوک ہی نہیں لگتی جڑا ایک باری یوسف علیہ السلام نو ویکھ لیندا انہوں ہر شے بھول جاندی ہے بس یوسف دے حسن و جمال دے او جلویاں دے وچ ہی گم رہندا جدوں حضرت یوسف علیہ السلام نو زلیخا نے آکھیا مصری عورتاں نو اکٹھا کیتا کہ حضرت یوسف نو آکھن لگی کہ تو انہاں دے اگوں دی گزرنا ہے تے سنترے کھڈائے حضرت یوسف نو ٹوکری کہ اے تو راہ کے بس گزر جائے اور تو کوئی نہ کسی نال کلام کرنا ہے نہ کسی نال گل کرنی نہیں تو بس یہ کام کرنا حضرت یوسف علیہ السلام نے خالق اکبر نو یاد کیتا کہ مالکہ اس عذاب دے وچ جڑا میں آیا بیٹھا مینوں معافیاں عطا فرما زلیخا نے ایک سنترا تے ایک چھری تمام عورتوں کی دعوت کر کے عورتوں کو کھلایا ادو حضرت یوسف نے اشارہ کیتا کہ آؤ حضرت یوسف علیہ السلام جویں ہی داخل ہوئے اس کمرے دے وچ ساری عورتوں کا دھیان یوسف علیہ السلام دے مکھڑے یوسف علیہ السلام دے چہرے سے ساری عورتوں کی نگاہ وہ جو سنترا جڑا ہے وہ کٹ رہی نے عورتوں تے معلوم ہی نہیں ہویا یوسف دے جلویاں دے وچ اس قدر گم ہوئیاں نے کہ جیڑی چھری سنتریاں تے چلانی آئی اپنے ہاتھاں تے چلا کے ہاتھاں نوں کٹ چھڈیا تے تکلیف دا احساس ہی نہیں ہویا پتہ ہی نہیں لگا یہ تو ایک اصول سب سمجھ آتا ہے کہ جدوں کوئی حسین شے حسین مکھڑا بے حد حسن و جمال والی شے سامنے ہوئے تے بندے نو اپنی تکلیف دا بھی احساس نہیں ہوتا ہاتھ کٹ لے مصر کی عورتوں نے تکلیف محسوس ہی نہیں ہوئی یوسف دے حسن دے جلویاں دے وچ اس قدر گم رہیاں کہ پتہ ہی نہیں چلیا کہ ساڈے ہاتھ کٹی گئے جویں اگے حضرت یوسف علیہ السلام جڑے وہ باہر نکلے اس کمرے دے وچوں تے بعد وچ احساس ہویا بعد وچ پتہ لگا بعد وچ خبر آئی کہ اسی تے سنتریاں تے چھری چلانی آئی تے چلا ہاتھاں تے بیٹھے اتنا زیادہ حسن و جمال یوسف علیہ السلام دا خالق اکبر نے حضرت یوسف کو اس قدر حسن و جمال عطا فرمایا کہ اس سے یوسف مصری جدوں محبوب کریم نو مسجد اقصی دے وچ دکھا تے کسی شاعر کیا خوب منظر کشی کیتی ہے حضرت یوسف علیہ السلام فرماندے نے سونیا بے شک میرا حسن زیادہ سارے جہاناں نالوں بے شک میرا حسن زیادہ سارے جہاناں نالوں پر نہیں ود قیمت میری تیری زلفاں میرا حسن بڑا ہے حضرت یوسف فرمایا بڑا حسن عظیم و جمال میں بڑھایا گیا لیکن تیریاں جڑے زلف دے کنڈل نے نہ آئے محبوب کریم اے مدنی منٹھار تیریاں زلفاں دے جڑے کنڈل نے انہاں دی شان و شوکت میں یوسف کو زیادہ ہے اللہ عز و جل دی ذات اقدس نے اپنے محبوب نو ہر طرح تو بے نیاز عزیزان من ہر لحاظ کے مطابق اپنے محبوب نو کمال عطا فرمایا باویں وہ حسن جمال ہوگی خطابت ہوگی نزاکت ہوگی لطافت ہوگی شرافت ہوگی کرامت ہوگی جیڑی بھی خوبی ہوگی خالق اکبر نے اپنے محبوب نو کمال کے درجے پہ فائز کیتا ہے تے بڑے باقسمت لوگ نے وہ جنہ حضور دی بارگاہ دے وچ بہ کے استفادہ کیتا ہے حضور دے مکھڑے نو تکدے رہے حضور دی ذات اقدس دے نال محبت کرتے رہے وہ لوگ بے انتہا شرف تے فضیلت والے لوگ حضرت ابو ہریرہ کو حضور دے حسن دے بارے پوچھا گیا اے ابو ہریرہ دسو اللہ نے کتنا حسین بنایا محبوب کریم کو کہ حضرت ابو ہریرہ ارشاد فرماتے ہیں تو میرے محبوب نو ویکھیں کہ تیرے ذہن دے وچ ایو گل آندی رہے کہ سورج گردش محمد دے مکھڑے دے وچ کرتا ہے سورج طلوع ہی میرے محبوب دے مکھڑے دے وچ ہوندا حضرت
ہند بن ابی حالہ آپ کے کو پوچھا گیا، حضرت حسن علیہ السلام پوچھتے ہیں کہ دسو حضور دا حلیہ مبارک بیان کرو۔ حضرت ہند بن ابی حالہ ارشاد فرماتے ہیں حضور دا چہرہ ایسا آج میں چاند ہوتا ہے۔ حضرت حسن فرماتے ہیں ایسا نہیں جنہیں تلوار ہوتی ہے، ارشاد فرمایا نہیں انج دا آج میں چند ہوتا ہے۔ ہوں حضرت نے چند کا لفظ جڑا استعمال کیتا ہے اس دے وچ عزیزاں سورج نال بھی تشبیہ دیتی جا سکتی ہے، تلوار کی طرح چمکدار شے نال بھی تشبیہ دیتی جا سکتی ہے، لیکن جڑی تشبیہ دیتی ہے وہ چند نال دیتی گئی ہے۔ اس دے وچ حکمت پوشیدہ آئی کہ چند دے وچ خاصیت ہے، سورج نوں جڑا بندہ ویندا ہے جب سارا ویکھی رکھے اکھاں نوں تکلیف ہونی شروع ہو جاتی ہے، لیکن چاند دے وچ اللہ ایک خاصیت رکھی ہے، اللہ عز و جل دی ذات اقدس سے خوبی رکھی ہے کہ جڑا بندہ چاند نوں ویندا رہندا ہے اون دی اکھاں نوں سکون بھی ہوندا ہے، اون دے حسن تو بندہ مستفید بھی ہوندا ہے۔ وہ لوگ بڑے باقسمت لوگ نے، نواز رحمانی علیہ رحمہ نے حضرت ابن عساکر رحمت اللہ تعالی علیہ کو ایک روایت نقل فرمائی، حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ کے دوران جنگ بدر دے وچ سب سیدھی حضور فرما رہے ہیں کہ حضرت سواد کا پیٹ جڑا وہ اگا نکلیا ہوا کہ حضور ٹردیاں حضور کے ہاتھ وچ مسواک ہے، حضور سب سیدھیاں فرما رہے ہیں کہ حضور نے حضرت سواد نو وہ مسواک جڑی وہ چبوئی آپ کے پیٹ اتنے کیا کہا سیدھا ہو جائے سب سے بہتر ہو جائے۔ حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا حضور اللہ تمہیں حق کے نال نازل فرمایا، تسا مینو جڑی وہ مسواک ماری ہے میں قصاص لینا ہے، ان کا بدلہ لینا۔ صحابہ سارے چوکے انہوں نے کہا کی کیا کرتا ہے محمد مصطفیٰ کو قصاص لین کی گل کر کرنا۔ صحابہ سمجھایا کہ ران دے یار چھڈ اس گل نو، حضور نے تو گزردیا جڑا وہ تینوں چبو چڑی تو ہو سکتا نہیں میں قصاص لینا، میں بدلہ لینا۔ سارے صحابہ روکیا، لیکن حضرت ارشاد فرماتے ہیں حضور نے اللہ حق نال نازل فرمایا ہے میں حضور کو قصاص لینا۔ حضور تشریف فرما ہو گیا، حضور آ کے لے بھی قصاص لینا، تو بھی مینوں چبو لا، میں تینوں مسواک چبوئی تو بھی مسواک پکڑ کے چبو لا۔ اس آخیا انج نہیں سرکار، تسا پیٹ اتنے مسواک چبوئیے، پیٹ کپڑا اپنے پیٹ تو کپڑا اتارو تو مڑ میں مسواک چبوا کہ کہاں بدلا پورا ہو۔ صحابہ سارے اور پریشان ہو گئے کہ معاملہ تو بڑا عجیب ہو گیا، ہو پہ آتا پیٹ کو کپڑا بھی چاہو۔ جویں حضور نے پیٹ کو کپڑا اٹھایا، حضرت سواد رضی اللہ تعالی عنہ حضور دے شکم مبارک کو چومنا شروع کر دیتا تے نال لپٹ گئے۔ سارے صحابہ پریشان ان ہکے بکے، انہوں نے دل چ بات کہ اس کوئی شے جی وہ چبونی ہے حضور نو کہ حضور نو تکلیف پہنچی گی، پر حضرت سواد جڑے نے انہاں موقع کو غنیمت جانتے ہوئے اپنا جسم حضور کے جسم کے نال مس کر دیتا، حضور کے شکم اطہر نو بوسا دینا شروع کر دیتا کہ ادو سارے صحابہ کہ حضور صلی اللہ علیہ وسلم آپ نے حضرت کو پوچھا، حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھتے ہیں یہ عمل کیوں کیتا ہے؟ آخر سونے تیرے جسم کے نال اپنا جسم مس کیتا ہے، جنگ کا موقع ہے جی شہید بھی ہو جاواں یہ غم سے نہ ہوتی کہ محمد نو چوم کے نہیں آیا، یہ غم سے نہ ہوتی دا کہ محمد مصطفیٰ نو چوم کے نہیں آیا، یہ صحابہ کی محبت آئی محمد عربی کے نال، سرکار دو جہاں کی ذات اقدس کے نال یہ صحابہ کی محبت آئی، یہ صحابہ کی عقیدت آئی کہ اللہ سونا ہی اتنا بنایا ہے میرے محبوب نے۔ میں اکثر بعض اوقات یہ بات آندا رہنا کہ اللہ ایسا حسین بنایا محمد مصطفیٰ نے کہ جس دکھا ہے وہ بھی دیوانہ ہویا کہ جس نہیں دکھا وہ بھی مستانہ ہویا محمد مصطفیٰ، جس تکیا ہے اس سے ہونا ہی ہونا کیونکہ وہ صورت سامنے آ گئی ہے۔
मुख चंद बदर शाह चानी मत पे चमकदी लाट नूरानी काली जुल्फ ते अख मस्तानी के मखमूर अखी हिन मत भरिया ए सूरत नु मैं जान आखा के जान जहान आखा सच आखा के रब दी शान आखा जिस शान थी शान आखा बनी। एक फिका दे इमाम होए ने इमाम मुहम्मद अल्लाह बड़ा हुसन अता फरमाए इमाम मुहम्मद इतने हसीन आन कि नकाब करके बाजार के विच टुरदे आ एक यहूदी उस गुजरिया जाने इमाम मुहम्मद नूं तकिया इमाम मुहम्मद साहब ने उस तकिया से उस कलमा पढ़ लिया उन्हें संगिया साहब ने उन्होंने आख्या यार उस ना तेन तबलीग की है ना उस तेन इतना अपने कोल बहा के गल्लां बातां सुनाइयां ने तू सिर्फ उन्होंने दिखा ते कलमा पढ़ ली तो उदों यहूदी बड़ा खूबसूरत जवाब दिता उस आख्या चले हो तुसी निक्का मुहम्मद वेख्या ने इदा सोहना है जो निक्का मुहम्मद एडा सोना है तो बड़ा मुहम्मद केडा सोना वो मदनी मनखार केडा सोना होता ये तो निक्का मुहम्मद है अल्लाह इतना हुस्न अता फरमा चलिया है। अल्लाह अज़्ज़ा वजल की ज़ात अक़दस ने हर शान हर फजीलत हर करामत की इंतहा मुहम्मद मुस्तफा को दी भावें वो उसने जमाल क्यों ना हो भावें खिताबत होवे लताफत होवे नजाकत होवे किरामत होवे मोजज़ात होवन हर शय की इंतहा मुहम्मद मुस्तफा की हो सरकार की ज़ात अक़दस हर शय की ते ये हज़रत ज़ाहिर रज़ी अल्लाह तआला अन्हु एक बद्दू साहबिया तो वो मक्के के बाजार के विच सब्जियां बेचते हैं नवाज रोमानी ने इस बात को नकल की इरशाद फरमांदे मदीने दे विच वो बाजार दे विच सब्जियां बेचदे आ कोलों दी हजूर दा गुजर होया उन्हां दी आदत आई कि जदों भी कोई नवी शै नवा फल आउणा तो हजूर दी बारगाह दे विच सब तो पहले पेश करना हजूर दी ज़ात अक़दस दी बारगाह दे विच उसनूं पेश करना हजूर ने तनावल फरमाना ते नाल दुआ फरमानी। एक दफा वो बाजार दे विच सब्जियां बेचते पे ने ते आपने आवाज लाई है कि आओ भाई सब्जियां खरीद लो हजूर पिछू दी आए ने ते हजूर उन्हां दी कंध दे मगर खलो के आपने हज़रत ज़ाहिर दी अखां उत्ते हाथ रख लिया जिवें हाथ रखे ने ते हजूर ने आवाज बुलंद की हजूर फरमाया कोई है जिहड़ा इस गुलाम नूं खरीदे तसव्वुर करो अज़ीज़ान मन कितनी किस्मत वाले वो लोग हैं कि मोहम्मद मुस्तफा जिन्हां दी अखां उत्ते हाथ रख है कोई जिहड़ा इस गुलाम नूं खरीदे हज़रत ज़ाहिर नूं पता लगा कि मेरे नबी आए खड़े तो मौके नूं गनीमत जानते होया अपनी कंध हजूर के सीने नाल हजूर के सीने नाल अपनी कंध ला के उस सीने के उत्ते रगड़ना शुरू किया मस करना शुरू किया हजूर ने मुड़ सदा बुलंद की है कोई जिहड़ा इस गुलाम नूं खरीदे कीमतां किवें पाउंदियां ने इस दर के उत्ते इस दर के उत्ते जिहड़ा बेकीमत भी आ जाए ना सिर मुहम्मद मुस्तफा के कदमां दे विच रखे सानू बाकीमत करा करते ने ये वो दर है जिथे दौलत नहीं वेखी जाती ये वो दर है जिथे रंग नहीं वेखिया जाता ये वो दर है जिथे अजीज़ान मन ये नहीं वेखिया जाता कि ये चौधरी है ये कमी है ये उस दर से दिखा ही नहीं जाता ना रंग नूं वेखिया जाता कि इसका रंग गोरा है इसका रंग काला है इहदे कोल पैसा है या कोई नहीं इहो वाहिद ज़ात कायनात दे विच जिथे दिलां दे उत्ते नज़र की जाती है तो दिल वेखे जाते जिवें हज़रत ज़ाहिर ने दूसरी बारी सदा बुलंद की हजूर ने दूसरी बारी सदा बुलंद की है कोई इस गुलाम को खरीदे हज़रत ज़ाहिर इरशाद फरमाते ने अर्ज़ करने लगे सोनिया इस बेकीमत बद्दू नूं कौन खरीददा है इस बेकीमत हबशी नूं बद्दू नूं को किस खरीदना है कि हजूर ने अखों को हाथ हटाए थे हजूर का लहजा सख्त होया हजूर इरशाद फरमाया चलिया तेन पता ही नहीं अल्लाह के रसूल की बारगाह केडियां वड्डियां कीमतां वाला तू बंदा है केडियां वड्डियां कीमतां वाला तेरे ते तां मुल ही बड़े गल छड्डे होए जेड़ा नबी दा हो जांदा है मुड़ इंज समझे कि खुदा उहनूं अपना बना लैंदा ते जिन्नू खुदा अपना बना लवे अजीज़ान मन अल्लाह मुड़ ऐलान करदा बुखारी मुस्लिम दोवां च हदीस है अल्लाह कायनात दे आसमान दे उत्ते
رب جبرائیل نو سدا، جبرائیل گل سن بھائی، جبرائیل علیہ السلام ہوندے اللہ ارشاد فرماندا فلانا بندہ ہے نا اندے نال میں محبت کرنا، تو بھی اندے نال محبت کر۔ جبرائیل اللہ جی میں اندے نال محبت کیتی، اللہ فرماندا نہیں سارے آسمان والے نو آکھ کے اندے نال محبت کر، سارے آسمان والے اس بندے نال محبت کرتے ہیں۔ مڑ اللہ ارشاد فرماندا جا فرشتیاں نو گل جبرائیل تھلے زمین تے لوگاں دے دلاں دے وچ گل گھر چھڈن کہ میں رب اس بندے نال محبت کرنا، ساری دنیا والے اس بندے نال محبت کرتے ہیں تے جنوں رب عزت دے چھڈے، کسے مائی دے لال وچوں مجال ہی نہیں، ماؤں پتر ہی نہیں جمیا کہ رب عزت دے والا ہوے تے کوئی آ کے رکھ سکے دی گل واللہ یقتص برحمتہ من یشاء، وہ جس نو چاہتا ہے اپنی رحمت عطا فرمائے، جس سے چاہتا ہے اپنی رحمت نشاور فرمائے۔ سبحان رب دے والا ہوے، رب عزت دے والا ہوے، اے نالائق جڑے ویکھ ویکھ کے کڑدے رہندے نے، حسد کرتے رہندے نے، انہاں نو پتہ ہی نہیں کہ جنوں رب عزت عطا فرماوے اس بندے نال آڈا نہیں لانا چاہیے۔ عزیزان من یہ بات یہ میں نصیحت کرتا پیا تھانوں کہ جس نوں رب عزت دے، تسی ویکھو کہ دنیا کی عزت کر دیے انج سمجھو کہ انہوں رب تعالیٰ نے عزت عطا فرمائی، تے جنوں رب عزت دے چھڈے جڑا اندے نال آڈا لا لیندا ہے نا، اس بندے نال آڈا نہیں لاتا، وہ سیدھا رب دے نال آڈا لاتا، کیونکہ اس نو عزت دیون والی ذات کبریا ہے۔ عزیزان من اس مقام سے فائز کرنے والی ذات رب کائنات کی ذات اقدس ہے۔ شیطان والا معاملہ دیکھ لو تواڈے سامنے، ابلیس والا شیطان ہن آدم نو عزت، آدم اپنے آپ سے عزت والا نا، آدم نو عزت کس عطا فرمائی؟ اس رب ذوالجلال کی ذات اقدس۔ جدو آدم نو اس خالق اکبر نے عزت عطا فرما چھڈی تے مڑ جس ان کی عزتی ہوئی عزت کا انکار کیتا، رب لعنت دا توق پا کے انہوں دھتکار چھڈیا کہ ابلیس شیطان بنا چھڈیا۔ یعنی اللہ جن عزت عطا فرماوے اس بندے نال آڈا نہیں لانا چاہیے، کیونکہ اس وقت انہوں یہ ساری شوکت، یہ ساری شان، یہ ساری رفعت یہ خالق اکبر عطا فرمائی۔ کوئی کائنات رل جائے، میں پچھلے جمعے بھی عرض کی ہے، حضرت ابن عباس ارشاد فرماتے نے، میرے محبوب کریم نے ارشاد فرمایا کہ کل کائنات جنوں انس ہر شے رل کے اے پترا تینوں کوئی نقصان پہنچانا چاہے نا کہ میرے مالک کی مرضی نہ ہوگی تو نہیں پہنچا سکتے۔ کل کائنات جنوں انس رل کے تینوں کوئی نفع پہنچانا چاہے کہ میرے خالق کی مرضی نہ ہوگی تو نہیں پہنچا سکتے۔ عزیزان من جنوں رب عزت عطا فرماوے، رب جنوں شان عطا فرماوے، رب جنوں رفعت عطا فرماوے، اس بندے کی عزت کرنا یہ ساڈا بھی حق بنتا ہے، کیونکہ انہوں عزت دیون والی ذات تے حسد کرنا، کڑدیاں رہنا، سڑدیاں رہنا، اون دے نال اس بندے کی عزت وچ فرق کوئی نہیں ہوندا، تیرے اعمالاں وچ ضرور فرق آ جائے، وہ تیرے اعمالاں دے وچ فرق ہوندا ہے، اس بندے کی شوکت وچ فرق کوئی نہیں ہوندا۔ جتنا تو اس کو حسد کرنا ہے اتنی رب ان کی گڈی ہور چاڑی ہونی ہے تے تینوں ذلت ہور ملتی جائے۔ تے حسد کا نتیجہ بھی یہی ہوندا ہے نا عزیزان من کہ جیڑا تو کسی واسطے کھٹیا جاندا ہے خلاف انسان اون دے وچ اونتے منہ کھے بن تے زندگی انسان کو جڑیاں طرح گزارنی چاہیے، تکڑے ہو کے زندگی گزارنی چاہیے۔ آج بھی انسان کے حق کے زیور ہے، پر عاجزی اس بندے نال کرو، اس بندے نال عاجزی کرو جڑا آپ عاجز ہو۔ جڑا بندہ ماڑا ہوے نا ماڑا، اس دے نال عاجزی نال پیش آؤ، تے جڑا تانوں ویکھ کے ٹھنگرے نا 100 باری اون دے نال ٹھنگ کر کے گل کرو۔ یہ رب کائنات نے حضور عطا فرمایا۔ ابو جہل ہے نا، ابو جہل ہا بلال ہا کہ انہوں پکڑ کے سینے نہ ڈالیا کہ ابو جہل آکڑ کے گلاں کرتا، ابو لہب آکڑ کے گلاں کرتا، تے رب اوویں ہی انہاں دا جواب دیتا ہے تبت یدا ابی لہب و تب، ٹوٹ جاون تیرے ہاتھ جنہاں نال میرے ماہی دی گستاخیاں کر، جنہاں نال میرے محبوب دی گستاخی کر۔ عاجزی اس بندے نال کرو، اس بندے نال عاجزی نال پیش آؤ جڑا بندہ عاجزی دے قابل ہوے۔
تے جیڑا آکڑ کے تواڈے نال گل کرنا چاہے تانوں یہ دسنا چاہے کہ اسی کوئی شے ہاں اسی کوئی بڑے کو کھنے کھان تے چودھری ہاں اس بندے نال عاجزی کرن دی لوڑ ہی کوئی نہیں کیونکہ اسی جواب میں ہاں صرف اپنے مالک کے اکبر دے اور کسی دا ڈر ہی نہیں خوف ہی نہیں تے نہ رکھنا ہے تے نہ سانوں لوڑ ہے کیونکہ اسی محمد و آل اہل بیت محمد دے قدماں دے وچ رہن والے لوگ ہیں تے یہ منافق دی علامتاں محبوب کریم بیان فرماندے نے سرکار نے ارشاد فرمایا بخاری دے وچ حدیث ہے ارشاد فرمایا ترے علامتاں منافق دی ایک روایت وچ ترے نہیں ایک روایت وچ چار ارشاد فرمایا جدوں گل کرتی جھوٹ بولتی کوڑ مار جھوٹ غلط بیان دوسری علامت سرکار دو جہاں نے ارشاد فرمائی کہ جدوں اندے کول امانت رکھو امانت دے وچ خیانت کرتی تیسری علامت محبوب کریم نے ارشاد فرمایا کہ جدوں گلاں دے وچ گرما گرمی ہو جاتی نا وہ تانوں گال کڈسی مندا ہو یہ تروے خصلتاں جس بندے دے وچ پائیاں جاون وہ پکا ٹھکا منافق انسان ہے تے اس گلاں یہ گلاں تے ادوں پتہ لگنیاں نے نا کہ جدوں کسی بندے نال تساں سلام دعا رکھنی ہے کسی نال گپ شپ لانی ہے تاں پتہ لگنا ہے سچ بولتا ہے کہ جھوٹ علامت تے کوئی ایسی ہوے نا کہ ویکھا پہلی باری تے پتہ لگ جائے منافق ہے کہ مومن وہ حال بھی محمد مصطفیٰ ارشاد فرمایا سرکار ارشاد فرمانے نے اگر پہلی باری دیکھ کے پتہ کرنا ہوگا یا مومن ہے کہ منافق سے میرے لیے علی کا ذکر کر کے پتہ کر لیں اگر چہرہ خود کی طرح کھڑ جاوے کہ مومن اگر چہرہ مرجھا جاوے تو پکا ٹھکا منافق تو منافق بندے نال جو اپنی گل نہیں کوئی منافق جیڑا ہے حاسد جیڑا ہے وہ اپنی اگ دے وچ چھڑتے رہتے اپنے دل دے وچ کوڑ کوڑ کے مرتے رہتے ہیں تے یہ اج دی تقریر کا یہ لبو لباب ہے جڑا آخری جملے دے وچ تہاڈی بارگاہ دے وچ پیش کروں اج دی گفتگو دا یہ لبو لباب ہے کہ جتنی ہو سکے محبت محمد مصطفیٰ نال کہ منافق تے مومن کی پہچان واسطے ذکر علی زبان دے اوپر جاری رہے تے حاسد جڑا حسد کردا ہوے کسے بندے دے نال اون کبھی کچھ بھی نہیں آکھنا چاہیے حاسد نو کبھی کچھ بھی نہ آکھو حضور ارشاد فرمایا وہ اپنی اگ دے وچ آپ ہی سڑدا رہا وہ اپنی اگ دے وچ سڑدا رہا وہ یار یہ رب کتنا دے چھڈیا وہ یہ بندے نو رب عزت دے چھڈی وہ لوگ اینو یار منتے نہیں وہ لوگ ان دی گل کردے وہ بھائی جے اونوں منتے اونوں سنتے اون دی گل کردے تے خالق ہی اونوں عطا فرماوندا خالق اکبر ہی اونوں اے رفعت اے شان اے شوکت عطا فرماوندا کہ احباب دی بکار عزیزان من دل دے وچ منافقت رکھنا اس تو بڑا ظلم ہی کوئی لوگاں زباناں دے تھلے زباناں رکھیاں ہوئے آج کے دور میں زبانوں کے تھلے زبان ابھی کچھ بیان ابھی کچھ اور بیان ہے گویا کری زبان کے نیچے زبان ایسے گل ہو رہے تو اٹھ جا کے گل ہو رہی ایس محفل کے بیٹھے کہ ان والی زبان لا لے اگلی محفل گئے کہ وہ زبان پٹ چھٹی تو نمی لا لے اج دی محفلوں کا شعور ہے شعار ہے کہ زبانوں کے تھلے لوکاں بڑیاں زباناں رکھیاں ہوئی زباناں دے ہیٹ زباناں نے چہرے کے اتنے چہرے نے وہ مکھوٹے لا لے تے مکھوٹے چاڑ لے جویں دا کوئی پسند آیا اوویں دا لا کے اوویں دا چاڑ لے اس واسطے اس منافقت اس نفاق نو ختم کرن واسطے سب تو بڑا جڑا عزیزان من بڑا جڑا جڑی دوائی ہے وہ ذکر علی ہے سبحان اللہ وہ ذکر علی ہے جتھے علی ہے اتھے حق کی عزیزان ہے جہے دل دے وچ علی ہے اس دل دے وچ حق سمویا ہوندا ہے اس دل دے وچ نفاق کبھی بھی نہیں آ سکتا جس دل دے وچ علی دی محبت ہو جس دل دے وچ محمد عربی دی محبت ہو دعا ہے کہ جڑیاں گلاں کیتیاں نے اللہ سمجھن دی توفیق عطا فرماوے